اصحاب محمد اصحاب محمد رب شان ودھائے رب شان ودھائے رضی اللہ عنہم دے رضی اللہ عنہم دے رب تاج پوائے رب تاج پوائے اصحاب محمد دے اس در تے صدیقہ کے اس در تے صدیقہ کے آقا نال یاری ہجرت والی رات اس نے ہجرت والی رات اس نے آقا دن بیاری اس در تے صدیقہ کے آقا تو ہے جندواری ہجرت والی رات اس نے ہجرت والی رات اس نے آقا دن بیاری جیں بھار نبوت دے جیں بھار نبوت دے کندھے آتے اٹھائے کندھے آتے اٹھائے جیں بھار نبوت دے کندھے آتے اٹھائے اصحاب پیمبر دے مدنی دی دعا ماتا مدنی دی دعا ماتا اثر بن کے عمر آیا اثر بن کے عمر آیا جے کولو نبی سیدے جے کولو نبی سیدے فاروق لقب پایا فاروق لقب پایا جے مد تندے رکے دریا جے مد تندے رکے دریا خط لکھ کے چلائے جے مد تندے رکے دریا خط لکھ کے چلائے اصحاب محمد دے دو نور نبوت نے دو نور نبوت نے سن جسنو عطا کیتے تو بھی کر حیا اس دا کر تو بھی حیا اس دا رب جس دے حیا کیتے رب جس دے حیا کیتے بڑے قدر نبی سائیں تو عثمان نے پائے بڑے قدر نبی سائیں تو عثمان نے پائے
اصحاب محمد دے جتے ہر کوئی حج کردا جتے ہر کوئی حج کردا اوتھے پیدا علی ہویا در علم دا میرا ویرے در علم دا میرا ویرے فرمان نبی ہویا فرمان نبی ہویا اسد اللہ نے خیبر دے اسد اللہ نے خیبر دے در پٹ کے وکھائے نے اصحاب محمد دے آخری شعر تیرے در تے ثناء اللہ تیرے در تے ثناء اللہ اے ہو منگدا دعا مولا تعریف صحابہ دی تعریف صحابہ دی کر سب نو عطا مولا اذکار صحابہ دے اذکار صحابہ دے قرآن دسائے نے رضی اللہ عنہم دے رب تاج پوائے نے اصحاب محمد